ہتھ ہر مومن تے رکھ لیندا ہے میرا پیر علی لجپال۔ واہ، کیا بات، کیا بات ہے۔ مہربانی۔ جاواں صدقے رب دی ذات کول، جاواں صدقے رب دی ذات کولوں، جئیں خود انسان بنایا۔ واہ۔ بت مٹی دا جدن تیار ہویا، وچ روح آ ڈیرا لایا۔ واہ۔ ہن بت تے روح دا اتنا پیار ہے، میتھوں جاندا نہیں سمجھایا۔ دکھی ریاض روح آخر چھڈ ونجنا ہے، خالی بت جانا ہے دفنایا۔ واہ، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اسی مفت چ امتی آں پاک نبی دے۔ اسی مفت دے۔ اسی مفت چ امتی آں پاک نبی دے، اساں کیہڑا بھریا بل اے۔ بل اے۔ اساں کجھ لگا تے نہیں، امتی نہیں ہو گئے سرکار دے۔ توجہ رکھنی۔ اسی مفت چ امتی آں پاک نبی دے، اساں کیہڑا بھریا بل اے۔ بل اے۔ دکھی ریاض دین بچاون لگیاں، لگا بہوں سادات دا ٹل اے۔ ٹل اے، واہ۔ بہوں صبر حسن دے ویر کیتا۔ بھائی صفدر صاحب، بہوں صبر حسن دے ویر کیتا، سینے رکھ کے صبر دی سل اے۔ میرے پیر حسین انج ہون نہ دتا، جویں ہا یزید دا دل اے۔ واہ، کیا بات ہے، کیا بات ہے استاد جی، کیا بات ہے۔ شکریہ، مہربانی۔ جی استاد ریاست علی دی فرمائش۔ کیا بات ہے استاد جی۔ ہا جوبن ساتھ اے چار دیہاڑے۔ واہ جی واہ۔ بھائی صفدر صاحب۔ کمال۔ ہا جوبن ساتھ اے چار دیہاڑے۔ واہ جی واہ۔ کئی سجن بنائے تیں کے دساں۔ پابندیاں ٹپ کے ملدے ہاسے، او وقت وی آیا تیں کے دسیے۔ ہائے ہائے۔ تے انج وقت دے یار دوپہر وی ویکھن۔ مہربانی گھمن صاحب۔ واہ واہ۔ انج وقت دے یار دوپہر وی ویکھن، خود پیر نہ پائے، تیں کے دسیے۔ دکھی ریاض نوں گزریاں ویلیاں دی پئی یاد ستائے، تیں کے دسیے۔ واہ، کیا بات، کیا بات، کیا بات استاد جی، کیا بات۔ میری طرفوں جناب، بسم اللہ۔ زندہ باد۔ کیا بات، کیا بات ہے، کیا بات۔ جی میرے استاد میاں محمد عنایت شمالی صاحب، انہاں دی فرمائش۔ ہا جوبن ساتھ اے چار دیہاڑے۔ ہائے۔ کیا بات۔ سجن بنائے تیں کے دسیے۔ ہا جوبن ساتھ اے چار دیہاڑے۔ ہائے ہائے۔ کئی سجن بنائے تیں کے دسیے۔ پابندیاں ٹپ کے ملدے ہاسے، او وقت وی آیا تیں کے دسیے۔ واہ، کیا بات، کیا بات ہے۔ وقت دے یار دوپہر وی ویکھن، واہ۔ خود پیر نہ پائے، تیں کے دسیے۔ واہ۔ دکھی ریاض نوں گزریاں ویلیاں دی پئی یاد ستائے، تیں کے دسیے۔ واہ، کیا بات، کیا بات، کیا بات۔